لائن اک جیسی لگاؤ نا برابر کر کے۔ ایتھے ایداں ای لگنی۔ میں مشین وی لائی ہوئی اے، کپڑے وی نال دھون لئی۔ اے غوری میزائل دے کم دیکھ کتھے آ گئی، ڈوناں چ آ گئی۔ ایہہ ڈوناں چ ای ویکھے جو ہن پھس جانی اے۔ ایہہ لتاں ایہدیاں پھس جانیاں، فیر ایہنے زور لانا بہتا۔ دیکھنے آں نکلدی اے کہ نہیں نکلنی۔ زور لا، زور لا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے اج جیہڑا نا میں بسترے وغیرہ وی باہر کڈھ دتے آ تے ہن نا کمرے دے وچ انشاءاللہ اج صفائی سفوئی کر کے تے فیر نا پوچا وغیرہ لگاواں گے، انشاءاللہ بارڈر سوہنا خوبصورت لگے گا۔ تے ہن جیہڑا پہلے سامان کڈھ لینے آں تے نال صفائی، کیونکہ میں پیٹیاں دے تھلے جیہڑا نا مٹی کڈھی، اینی زیادہ نکلی اے نا، کیونکہ نا دیوار ادھرلی سائیڈ پیٹی پئی سیگی، اس کر کے ادھر پلستر نہیں کر سکے تے جیہڑا کلر سی اوہ سارا تھلے ڈگیا سی، اینا کلر نکلیا۔ الحمدللہ جی، کمرے دی میں صفائی کر لئی، سامان باہر کڈھ دتا وا تے ہن اسیں جی ایتھے دیوار دے اپر نا بارڈر بناواں گے، انشاءاللہ خوبصورت بنے گا۔ بارڈر لاؤن دا ساڈا مقصد ایہہ اے کہ نا ایتھے جدوں سردیاں، ہن سردیاں نا، تاں فیر بستر، امی نے آ جانا تے ایتھے امی دی چارپائی ہونی۔ فیر امی نا کہندے کہ نا مٹی جیہڑی نا بستراں نوں لگدی اے، کچی دیوار اے۔ تے ایہنوں، ایہہ جیہڑا پکا پینٹ اے، جدوں ایہدے اپر کر داں گے نا، فیر ایہہ ہو جائے گا کہ کپڑیاں نوں نہیں لگے گا، بستریاں نوں، رضائیاں نوں مٹی نہیں لگے گی۔ پلستر کیتا نا تاں فیر برا لگ رہیا وا، اچھا نہیں لگ رہیا ہیگا۔ تے نالے سیونک وی جیہڑی میں ہن جھاڑی اے دوبارہ، تے فیر وی جتھے سیمنٹ کیتا نا، ایتھے وی ایہنے ساری سیونک نے نا بھور دتی جگہ۔ آہ سیونک اتے سیمنٹ دی وی لگی پئی اے۔ ایہہ پتہ نہیں کدوں جان چھڈنی ساڈی۔ ایہہ سیونک آہ کونیاں دے وچ وی لگی اے نا۔ کیہڑے کونیاں چ؟ آہ نہیں نکر جیہی۔ ہاں، ایتھے توں نہیں ماریا؟ میں اودوں تاں کوشش کیتی صاف ہوئے، پر ایہدی بڑی ایہہ زور لا رہی، کتے نہ کتے لگ جاواں میں۔ کسے بننے لگی۔ ہاں، لیکن اینا اچا رکھنا اے؟ تھوڑا ہور اپر، بس۔ لائن اک جیسی لگاؤ نا برابر کر کے۔ ایتھے ایداں ای لگنی اے بیک سائیڈ۔ دروازے وی۔ ایتھے نشان تاں لایا کوئی آپاں۔ ہاں جی۔ تے ادھر عمران کمرے دے وچ رنگ کرن ڈئے، میں کہیا میں اپنا کم کر لینی آں۔ جنت گل ماشاءاللہ ستی ہوئی اے، میں کہیا ستے ستے جیہڑا کم ساڈے کول نبڑدا نا، اوہ نبیڑ لئیے۔ الحمدللہ جی، اندر جیہڑا اے جی بارڈر میں لا دتا اے۔ مقدس۔ ہاں جی۔ کداں لگ رہیا؟ ماشاءاللہ خوبصورت لگ رہیا۔ ہیں؟ ماشاءاللہ بہت خوبصورت لگ رہیا۔ ہن اپر کوئی لائن شائن لا دئیے یا ایداں ای رہن دئیے؟ دیکھ لو، اپر تھوڑا جیہا نا خوبصورت رنگ برنگے کلر دا کوئی بارڈر جیہا لگ جاوے چھوٹا جیہا، جیویں آپاں باہر۔ تھلے والے بارڈر توں بعد جی میں اتے یلو اک لائن لگا دتی، اک وائٹ لگا دتی اے جی۔ تے اجے مکمل نہیں ہویا، انشاءاللہ مکمل کر کے جی فیر اینڈ تے تہاڈے نال شیئر کراں گے۔ الحمدللہ جی، اندر جیہڑا اسیں بارڈر وغیرہ وی ماشاءاللہ پورا کر لیا وا تے بارڈر دیکھو کنا خوبصورت لگ رہیا ماشاءاللہ۔ تے کچھ کلر رہ گئے نیں، اوہ ساڈے کول نہیں ہیگے سی، تے انشاءاللہ اوہ وی جدوں لے کے آواں گے نا، تے فیر ہور وی ایہدے کلرفل جیہڑے پھل بوٹے بناواں گے، انشاءاللہ ہور وی زیادہ خوبصورت بارڈر لگے گا۔ فی الحال جیہڑے کلر ہے سی نا، اوہ اسیں کر دتے آ۔ ایہہ کداں دے لگ رہے، تسیں سانوں دسنا ضرور۔ ہن جی ایہہ کمرے دی نا صفائی وغیرہ کردے آں، اس توں بعد جیہڑا سامان آ نا اوہ اندر کر کے تے فیر ویہڑے دی صفائی کراں گے۔ نال ای میں مشین وی لائی ہوئی اے، کپڑے وی نال دھون لئی۔ مشین چ جیہڑا پورا ہوندا نا، دھپ جاندا، اوہ میں صرف بالٹی چ رکھدی، پانی چھل کے کڈھ کے پھولنے والے میرے سارے ہو جاندے۔ ساڈا گول گپا ای اٹھ گیا۔ ایہہ دیوار تے انگیٹھی وی مکمل ہو گئی۔ ہن ایتھے جیہڑے نا صرف کلر کرنے نیں آپاں، ہیں؟ کر دئیے ایتھے وی، کیونکہ کم ختم کریے۔ صحیح۔ کی خیال اے؟ زبردست۔ اج کراں گے، کل کراں گے، اس طرح فیر اوہ بندہ اک کم تے ای پھسیا رہندا۔ ہاں۔ کہ بس اک دو دن دے وچ کم کر کے کلیئر ہو۔ کل آپاں شروع کیتا، اج فائنل کر دینا، اللہ اللہ خیر صلا۔ انشاءاللہ۔ صفائی وغیرہ کر کے ہٹی آں، صفائی وی کر لئی اے تے پھل بوٹے وی بن گئے سیگے۔ تے ہن رہ گئی نا ایدھر سائیڈ، میں تپڑی لگا لئی اے تے چارپائیاں نا فیر ایدھر کراں گے۔ تے میں کہیا نال پہلے نا جھاڑ پونچھ کر لاں، اس توں بعد فیر اک واری چارپائیاں ایدھر کر کے تے ایدھرلا حصہ صاف کر لیندی آں۔ نالے اس توں علاوہ جی جیہڑا اسی دوجا کم کیتا باہر، ہاں جی، اوہ وی تہاڈے نال اوہ وی تہاڈے نال شیئر کردے آں۔ اج تھوڑا جیہا الحمدللہ مکمل ہو گیا۔ مکمل ہو گیا جی۔ ہن اوہ جھاڑو جھوڑو پھیرنا مقدس نے۔ ہاں جی۔ اک ساڈی جیہڑی جنت گل اے نا جی، ایہہ سانوں کم نہیں کرن دے رہی۔ ایک سسٹر نے سچ کمنٹس کیتا سی کہ بھائی آپ جنت کے لیے واکر لے لیں، تو اس میں اس کو ڈال دیجیے گا، پھر یہ کھیلتی رہے گی۔ نہیں، ہن ایہہ ویسے واکر تے ٹرن پھرن لگ گئی۔ ٹرن والی تاں ہو گئی اے، واکر ان شاء اللہ تعالیٰ لینے آں۔ سامان جی جیہڑا ساڈا جی سارا اے بکھریا پیا، جنت دے کھلونے شلونے، بسترے، ہر چیز آ باہر نکلی پئی اے۔ اندروں صفائی ہوندی نا تے فیر ان شاء اللہ تعالیٰ سیٹنگ کردے آں ساری۔ چلو جی، ہن نا سامان جیہڑا نا اندر جھاڑ کے رکھ لینے آں، کیونکہ ساری دیہاڑی نا ایداں ای کماں دے وچ نکل گئی۔ ہلے وی میرے نا سامان سمون رکھن توں بعد صفائی وغیرہ ہجے کرنی، ہلے کپڑے وی پانی چوں نہیں میں کڈھے، اوہ وی کڈھن والے پئے۔ تہانوں نا کلر وی دکھانے آں ایدھرلی دیوار دے۔ ایدھر ماشاءاللہ انگیٹھی دیکھو کنی خوبصورت لگ رہی۔ تے جیہڑے رنگ ہیگے سی گھر دے وچ، اوہ فیر اسی سارے کر دتے آ۔ تے باقی پوچا وغیرہ وی لگا ہویا، ماشاءاللہ خوبصورت لگن ڈیا وا۔ کہ پہلے جدوں سی نا، پہلے تے ایں عجیب جیہا لگن ڈیا سی، گندا ہویا پیا سی، کیونکہ بارش دی وجہ توں نا خراب ہوئی پئی سی دیوار وی، انگیٹھیاں وی تے ہر چیز سی۔ ایتھے کوئی چیز رکھن لگے نا تے گندگی سی، یعنی کہ نا مٹی لگ جانی سی بھانڈیاں نوں، اس کر کے بھانڈے نہیں اسی رکھے گے۔ ہجے جیہڑی میری اینی رہ گئی اے بس دھون والی، تے آہ برتن جیہڑے نا، ایہناں نوں پانی چ مارنا، کیونکہ ایہناں دے اُتے نا پوچے دے چھٹے پے گئے سی۔ تے جیہڑی انگیٹھی نیہہ دے تھلے والی ہیگی نا سیمنٹ دی، ایہنوں وی اسی نا پکا پینٹ جیہڑا کر دتا، جیہڑا اُپر اسی بارڈر لایا، اوہی اسی ایتھے کر دتا وا، تاکہ نا خوبصورت وی لگے، تھوڑا ڈنڈیاں وی کر دتا نیہہ نوں۔ اسی ماشاءاللہ پوچا وی لگا لیا تے نال ایہنوں وی پکا رنگ کر دتا۔ ایہہ ساڈی میری ہیگی سی کڑاہی سی مٹی دی، تے بس تڑک گئی تے میں کہیا چلو تندور ڈھکن دے کم آ گئی۔ الحمدللہ جی، سارا سامان جیہڑا نا اندر سیٹ کر دتا وا۔ سیٹنگ وی تھوڑی چینج کیتی، اوہ وی تہاڈے نال شیئر کراں گے۔ تے ایدھرلا حصہ جیہڑا صفائی ہو گیا الحمدللہ، ہن ایدھرلا رہ گیا، ایدھرلا صفائی کردے آں۔ وچ کاکی دے کھلونے وی تہانوں نظر آ رہے ہونے، ایہہ چک کے نا تے ایہناں نوں دھو کے تے فیر ایہہ کاکی نوں دواں گے۔ صفائی وغیرہ کر کے ہٹی آں تے ایدھر میں ہن کپڑیاں لائی تے کپڑے دھون شروع کر دتے۔ تے اج نا جنت نے وی بہت تنگ کیتا تے نالے نا کم وی بہت زیادہ سی، ایسے وجہ توں نا فیر لیٹ ہو گیا تے ویڈیو وی تھوڑی جیہی بنی اے۔ تے بس میرے بھین بھراواں نے سانوں نا سپورٹ کرنی اے اور زیادہ توں زیادہ ویڈیو وی واچ کرنی اور شیئر وی کرنی، کیونکہ اسی محنت تے اسی کردے آں، کوشش کردے آں کہ ساڈی نا ویڈیو بڑی ہووے تاکہ ساڈے بھین بھرا وی خوش ہو جان۔ تاراں وی اچیاں بنھیاں نیں، کپڑے کھولنے اوکھے ہوندے۔ ایہہ غوری میزائل دے کم دیکھ کتھے آ گئی، ڈوناں چ آ گئی جی۔ آ غوری میزائل آ، خدا دا ناں ای سیٹ ہو جا۔ ایہہ کی گرا لیا؟ اچھا، ایہہ لے، ایدھر، ایدھر، ایدھر۔ او، اودھر چل پت، اودھر چل، اودھر، شاباش۔ ایہہ ڈوناں چ ای ویکھیں جو ہن پھس جانی اے۔ ایہہ لتاں ایہدیاں پھس جانیاں، فیر ایہنے زور لانا بہتا۔ دیکھنے آں نکلدی اے کہ نہیں نکلنی۔ زور لا، زور لا، شابا بیٹا، شابا بیٹا۔ پکڑ، پکڑ اسے، پکڑ، پکڑ۔ پکڑ لیا جی۔ ہن جی اسی جیہڑی اے ان شاء اللہ تعالیٰ ایہہ دیواراں جیہڑیاں ایہہ کلر کرنیاں، چھپرا بناواں گے۔ کوشش اے سی ساڈی ہن کہ جیہڑی آہ دیوار اے نا جی، ایہہ والی، ایہنوں اسی جی ہن پوچا لگا دئیے تاکہ ایہہ وی جیہڑی اے گھر دے نال میچ ہو جاوے۔ ہاں جی، کپڑے دھوتے گئے؟ ہاں جی۔ اچھا، تے ہن کی موڈ اے کھان پین دا؟ کھان پین دا، روٹی اج میرے توں نہیں بندی، تھکاوٹ ہو گئی۔ تے فیر توں ٹائم نال کہندی اللہ دے بندے، میں جا کے تندور توں پھڑ لیاندا۔ نہیں، ہلے مل جائے گا، ہلے بازار۔ ہلے مل جاؤ گی؟ پکی گل مل جاؤ گی؟ نہ بنی تے ملی تے فیر؟ فیر رس نال گزارا کر لیں گے۔ رس وی تے باہروں ہی لیانے، کیہڑا گھرے آپاں فیکٹری لائی رساں دی؟ چلو، ایتکی رساں دی جگہ تے باقر خانیاں تے۔ باقر خانیاں؟ خدا دا ناں، اوہ ناں لیا کر چیز دا جیہڑی چنگی ہووے۔ باقر خانی پتہ نہیں، زندگی چ نہیں کھادی، کداں دی ہوندی، کداں دی نہیں ہوندی۔ میں کھادی ہے۔ توں کھادی، میں تے نہیں نا کھادی۔ چلو بہرحال دیکھنے آں، انشاءاللہ امید ہے روٹی ملے گی۔ توں چائے بنا لا، تھکاوٹ اج ہوگی تھوڑی، اک اک پیالی چائے دی پیواں گے نا، پانی نہ پائیں، ادھا ادھا کپ پی لواں گے، چنگی پی لواں گے، ٹھیک ہے نا؟ ٹھیک۔ مشیناں تے تیریاں جو باہر کھڑیاں، ایہہ وی رکھ لے۔ اج ساڈی لائٹ جیہڑی نا باہر والی بڑی، اوہنوں پتہ نہیں کی ہویا جی، چلدی چلدی اچانک بند ہو گئی ہے۔ تے ہن چڑھدے آں یا تاں دیوار توں چھت تے، ایہنوں دیکھنے آں، تھوڑے ہلاواں لوواں گے، شاید چل پوے، نہ چلی تے فیر اوہ کاریگر نوں سویرے بلاواں گے، الیکٹریشن نوں۔ تے بھونڈیاں وی اینیاں ہن جی، چھوٹے چھوٹیاں اینیاں بھونڈیاں پتہ نہیں کتھوں آ گئیاں۔ اج لائٹ بند ہوئی ہے، تھلے جیہڑا نا ڈھگ لگیا پیا، میں تہانوں دکھانا۔ کھان پین the, پانی دے وچ شام ٹائم کوئی حال نہیں ہیگا، وچ پے جاندیاں۔ آہ ایتھے دیکھو، آہ کنیاں بھونڈیاں۔